السلام علیکم ورحمۃ اللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ حضرات گرامی قدر، اج دا عظیم شان فقید المثال پروگرام جس دے اندر کافی دیر تو الحمدللہ تسی علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ پاک تواڈے ذوق اور شوق نو قبول فرمائے۔ فضیلت شیخ خطیب پاکستان حضرت مولانا محمد عبداللہ نثار صاحب حافظہ اللہ، انہاں دی موجودگی اندر اور فضیلت شیخ پروفیسر قاری محمد سعید کلیروی حافظہ اللہ، امیر مرکزی جمعیت اہل حدیث سٹی گجرانوالہ، اور فضیلت شیخ عظیم صحافی حضرت مولانا محمد ابرار ظہیر صاحب حافظہ اللہ، اور دیگر قائدین دی موجودگی اندر میں زیادہ وقت نہیں لینا چاہتا۔ ماشاءاللہ تسی بڑے جاندار اور شاندار خطابات سماعت فرمائے۔ میں بس چند گزارشات کو چند منٹاں دے اندر ایک لمحہ فکریہ دینا چاہنا اور ایک بطور وظیفہ دسنا چاہنا، تاکہ جلسے تو بعد تسی الحمدللہ اس نو یاد رکھ سکو اور پھر تسی الحمدللہ او دے تو فائدہ حاصل کر سکو۔ تو میں اللہ دے فضل و رحمت دے نال اے توجہ دلانا چاہنا کہ درود پاک کہ جدے فیوز و برکات، اہمیت اور اس دی فضیلت قرآن و احادیث دے اندر موجود ہے۔ ساڈے تے اصل اندر الزام لگایا جاندہ ہے کہ جیڑے وہابی نے اے درود دے منکر نے، دسو اسی درود دے منکر، پھر پڑھو ہاں اللہم صلی علی محمد، پڑھو سارا، اسی درود دے منکر نہیں۔ کوئی ایسا مسلمان نہیں چاہے جس بھی مکتبہ فکر نال او دا تعلق ہے، اور درود دا منکر نہیں۔ درود دا منکر ابو جہل سی، درود دا منکر ابو لہب سی۔ کوئی کلمہ پڑھن والا درود دا منکر ہو سکدا؟ جماعت دے ایک بہت بڑے عالم دین پروفیسر حضرت مولانا فضیلت الشیخ عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ کراچی والے، جان دے ہونا کوئی نام سنیا جے؟ ماشاءاللہ بہت بڑے عالم دین، میری جماعت نال بڑا تعلق ہے الحمدللہ۔ او ایک مسجد دے اندر افتتاحی خطبہ جمعہ پڑھان واسطے کراچی اندر تشریف لے گئے، اور جمعے تو بعد ایک بندہ انہاں نو ملیا تے کہن لگا، حضرت شیخ صاحب میں مسلک اہل حدیث قبول کرنا چاہتا۔ شیخ آندے نے بڑی خوشی والی بات، لیکن وجہ کی ہے، سبب کی ہے کہ تسی مسلک اہل حدیث قبول کرنا چاہتے ہو۔ میرے جمعے اندر تانوں کوئی چیز پسند آئی ہے، میں قرآن و حدیث دے عین مطابق جمعہ پڑھایا؟ کہنے لگے نہیں، سبب اور وجہ یہ ہے کہ جدو اے مسجد بنی سی، مسجد دیاں بنیاداں کھودیاں جا رہی ہیں سن، اور پھر مسجد دی تکمیل تک میں مسجد دا گوانڈی سا، اور میں اہل حدیث نہیں سا، تے مینوں اے ہی سی کہ وہابی درود دے منکر نے تے انہاں دی مسجد بنن لگی ہے تے میں نہیں جانا۔ اور پھر آندا ہے
جدو مسجد تعمیر ہو گئی تسی جمعہ پڑھایا، میں اس تو پہلا کاغذ تے قلم لے کے میں مسجد دے اندر آیا، آ کے تو میں اس چیز نو نوٹ کیتا کہ ساڈے دلاں تے اے سی، سانو تے اے دسیا گیا سی کہ وہابی درود دے منکر نے، میں پینسل تے کاغذ جیبے چ پایا سی تے جمعہ پڑھ رہا سا، تسی تقریباً قرآن مجید دیاں آیات بھی پڑھیاں اور صحیح احادیث پڑھیاں اور تقریباً تسا احادیث دیاں کافی عبارتاں پڑھیاں، کالا کالا رسول اللہ پڑھیا صلی اللہ علیہ وسلم، تقریباً تسا 100 تو تقریباً زیادہ واری نبی پاک علیہ السلام دی ذات تے درود بھیجے ہیں، اور میں اس واسطے مسئلہ قبول کیتا ہے کہ وہابی درود دے منکر نہیں، صحیح معنی اندر قائل ہے، اور اج ماندہ میں اندازہ لایا کہ جو اصل درود ہے کہ جیڑا نبی پاک علیہ السلام نے سکھایا، او اللہم صلی علی محمد، پڑھو ہاں بڑا پھر آج انشاءاللہ کلیر آلہ درود ابراہیمی دی فضان المعطر ہو جائے، اور میں انشاءاللہ الرحمن چند منٹہ اندر یہ دی فضیلت بیان کرنا چاہنا، زیادہ وقت نہیں لینا چاہتا میرے بھائیو۔ مسلک اہل حدیث قبول کیتا درود دی وجہ، اور اللہ دے فضل و رحمت دے نال لوگاں نے بڑے بڑے مغالطے پائے، لوگاں نے بڑیاں بڑیاں الزام تراشیاں کیتیاں نے، لیکن اے کتھوں الزام تراشیاں کر دینے کہ درود نہیں پڑھ دے، درود نہیں پڑھ دے، اوے دسو درود پڑھ دے ہو تو پڑھو ہاں بھلا، ماشاءاللہ پتہ لگ جائے کہ اہل حدیث درود جیڑا ہے اے تے اپنے ایمان دی جان سمجھتا ہے، اہل حدیث درود پاک نال محبت کردا ہے، اور مغالطہ کتھوں پہ گیا، اسی کہنے ہاں درود پڑھو ضرور پڑھو مگر مسنون پڑھو۔ نبی پاک علیہ السلام دے صحابہ، انہاں چ ایک صحابی آئے، انہاں نے عرض کیتا کیفا نصلی علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا سانو دسو اسی آپ تے درود کیسے بھیجے، کیسے پڑھے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے میرے نبی پاک علیہ السلام دی ذات پاک تے درود میرے نبی نے خود سکھایا، میرے ویر میرے بھائی نبی پاک نے فرمایا اے درود جیڑا نبی پاک نے سکھایا، حالانکہ او صحابی جیڑے نے عربی جان دے سن کے نہیں، اونا دی زبان ہی عربی سی، ہر صحابی اجوے اسی نہیں پنجابی بول دے، ایویں نبی پاک علیہ السلام دی زبان عربی، نبی پاک علیہ السلام دے صحابہ دی زبان عربی، لیکن کسے صحابی نے نبی پاک نو اے نہیں آکھیا سونیا میں تواڈے تے درود پاک جیڑا اے میں بنا کے لے آیا تے ویکھو پلا صحیح ہے کہ نہیں، بلکہ عربی ہون دے باوجود انہاں نے اپنے کولوں چیز نہیں بنائی، بلکہ انہاں نے نبی پاک کولوں پوچھیا کیف نصلی علیکا یا رسول اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو سکھایا۔ اس واسطے میرے ویر میرے
بھائی اے تسی پہلے سن رہے سونا کیونکہ درود بھی دین دا حصہ ہے نا درود بھی دین ہے سنت پڑھنا اور ایدیاں بڑیاں فضیلتاں نے تسی سن نہیں سو رہا کہ جناب یوسف سروری حافظہ اللہ تعالی فرماندے ہوندے نے پورے پاکستان اندر فرماندے ہوندے نے اور لوگوں دودھ اوہی خالص ہے اور جیڑا مجھ دے تھانے چو ڈریکٹ نکل دائے تے دین اوہی خالص ہے اور جیڑا محمد دی زبان چو ڈریکٹ نکل دائے صلی اللہ علیہ وسلم کون میرے پاک پیغمبر علیہ السلام اللہ حکم دے رہے نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا اللہ فرماندے نے سونیا میں بھی تواڈے تے درود بھیجناوا میرے فرشتے بھی تواڈے تے درود بھیج دینے تے اے ایمان والے ہو تسی بھی درود بھیجو دنیا دے اندر تین کام نے ایک کام اسی کرنے ایک کام فرشتے کر دینے ایک کام اللہ کر دینے تے جیڑا کام اسی کرنے او فرشتے نہیں کر دے تے جیڑا کام فرشتے کر دینے اللہ نہیں کر دے یعنی اسی کی کرنے نماز اسی پڑھنے روزہ اسی رکھنے زکاة اسی دینے حج اسی کرنے صدقہ و خیرات اسی کرنے یتیمہ مسکینانہ تعاون اسی کرنے جلسے اسی سننے علماء دے کولو قرآن اسی سننے لیکن جیڑے اللہ دے فرشتے نے او جناب ساڑھے واسطے دعاواں کر دینے او ساڑھے واسطے التجامہ کر دینے درود اسی نبی پاک علیہ السلام دے کلیر والے دی اس مسجد دے اندر بیجنے لیکن جناب او فرشتے جھیڑے نے او اس درود نو بطور ہدیہ مدینے اندر نبی پاک دے اگے پیش کر دیندے نے کہو ہاں محمد جیڑا ایمان والا کہو محمد صلی اللہ علیہ وسلم ٹھنڈ پہ آ جانی چاہیے دل اندر کہو محمد صلی اللہ علیہ وسلم میرے ویر میرے بھائی ذرا غور فرمان دیا جانا آپ جدھر سے گزرے پتھر بول پڑے میرے پاک پیغمبر تے سی کیوں درود نہ بھیجئے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے مٹھی میں ابو جال کے کینکر بول پڑے ساری خطائیں اللہ کر دے گا معاف ساری خطائیں اللہ کر دے گا معاف جب حشر میں میری تیری خاطر شاف معاشر بول پڑے میری تیری خاطر شاف معاشر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے سبحان اللہ ایک کام اسی کرنے نمازاں پڑھنے فرشتے دعاواں کر دینے تے اللہ کی کر دینے اللہ مشکل کشائی کر دینے اللہ حاجت روائی کر دینے اللہ میرے ہاں تیریاں دعاوانو اے شرف قبولیت دے نال ہم کنار فرمان دینے اور میں قربان جاواں صدقے جاواں ایک دن میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد پاک امت دے سامنے رکھیا فرمان دینے من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ عشرہ فرمان دینے کہ جیڑا بندہ میرے تے ایک مرتبہ درود بھیج دے کنی مرتبہ صرف ایک مرتبہ درود بھیج دے میرے آقا فرمان دینے صلی اللہ علیہ عشرہ اللہ ذوالجلال والی کرام اس بندے تے اپنیاں 10 رحمتاں فرمان دینے اللہ دی تے ایک رحمت مان نہیں
اور رب دی تے ایک رحمت مان نہیں، اللہ دی ایک رحمت ہو جائے اور کاروبار چل پیندے نے، اللہ دی ایک رحمت ہو جائے بیماراں نو شفا مل جاندی ہے، اللہ دی ایک رحمت ہو جائے سارے معاملات سدھر جاندے نے، اللہ دی ایک رحمت ہو جائے گھراں اندر بہار آ جاندی ہے، اللہ دی ایک رحمت ہو جائے اور دلاں نو تسکین مل جاندی ہے، اللہ دی ایک رحمت ہو جائے اور جناب سینے نو تقویت مل جاندی ہے۔ اس واسطے اللہ دی تے ایک رحمت مان نہیں، اللہ فرماندے نے سونیا اور درود میرے مصطفیٰ تے تو پڑھدا جا 10 رحمتاں ایک واری پڑھن نال میں کردا جاواں۔ کیڑا کیڑا بندہ جڑا اللہ دی رحمت چاہندا، ہاتھ کھڑے کرو، ہاں ستے ستے کھڑے کرو۔ کیڑا کیڑا بندہ جڑا اللہ دی رحمت چاہندا اے رحمت دا ویلا، اوے پچھلی راتی رحمت رب دی تے بلند کرے آوازاں، پچھلی راتی رحمت رب دی، آ ٹائم ہی ایسا اللہ دے فضل و رحمت دے نال آؤ نظرہ درود پاک پڑھو نا، اور جناب دنے بھی درود پڑھیا کرو رات بھی درود پڑھیا کرو۔ آپ فرماندے نے جیڑا بندہ صبح تے شام میرے تے درود بھیجدا ہے، آپ فرماندے نے اللہ او دے تے اپنیاں رحمتاں فرماندا ہے۔ میرے ویر جدوں سو کے اٹھے درود پڑھیا کر مصطفیٰ علیہ السلام دے، جدوں شام پہ جاتے درود پڑھیا کر، جدوں اپنے دکان کاروبار تے جائیں درود پڑھیا کر۔ اللہ دی قسم ہے درود پڑھنا تیرا کام ہے، تیرے تے رحمتاں بھی اللہ فرمائے گا، تیریاں بیماریاں بھی اللہ دور کرے گا۔ اور میں مختصر کردہ چلا جاواں، جیڑے بندے اللہ دے نبی تے درود بھیج دینے او کدی ناکام نہیں ہوندے، اللہ انہاں نو ہر محاذ تے کامیاب فرماندے نے، دنیا اندر بھی تے آخرت اندر بھی۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میرے نبی دے صحابی نے انج کر کے نبی پاک دے کول آئے، آ کے عرض کر دینے اللہ دے نبی جی میں جدو دعا کرنا وا اپنی دعا دے 4 حصے کر لینا وا، انہاں چو ایک حصہ تہاڈی ذات درود پاک پڑھنا۔ کی پڑھنا؟ نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھنا وا۔ اللہ ذوالجلال دی قسم اہل حدیث ہی درود پڑھدا نبی پاک علیہ السلام دے، اور اسی اپنے کولوں حجرے اندر الفاظ بنا کے انہوں درود دا نام نہیں دیتا، اسی جناب کسے امام دے الفاظ نو درود دا نام نہیں دیتا، بلکہ اللہ دے فضل و رحمت دے نال اسی اصلی درود پڑھنے ہاں، اسی مسنون درود پڑھنے ہاں، اسی او درود پڑھنے ہاں اور جڑا آمینہ دے لال نے سکھا دیتا ہے۔ اور حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے کہ میں ایک حصہ سونیا تواڈی ذات درود بھیجنا وا، تے میرے آقا فرمان دینے فَإِنْ زِدْتَا، آپ فرمان دینے اگر اس تو بھی زیادہ درود پڑھے سونیا 2 حصے کر لواں، فرمایا فَإِنْ زِدْتَا، سونیا میں اس تو بھی زیادہ 3 حصے کر لواں، آپ فرمان دینے فَإِنْ زِدْتَا، آپ فرمان دینے 4 حصے تو میرے تے درود پڑھیا کر، جو اللہ کولوں منگے گا اللہ تینوں عطا فرما دیں گے۔ تے نام نال میرے آقا فرمان دینے اذا تکفا ہم کا، اوے کلیر والے آ کدی اپنے دکھڑے کسے نو سنانا، کدی اپنی مصیبتاں کسے دے اگے پیش کرنا، کدی اپنے دل وچ کٹن محسوس کرنا، کدی پریشان غم زدہ ہو کے تے اپنی اکھاں چوں آنسو بہانا۔ آ میں تینوں نسخہ کیمیا دس چلاواں، فرمایا نبی پاک نے، اوے نبی پاک دے الفاظ جیڑے نے میں قربان جاواں، ایک پاسے ساری کائنات دا سونا ہووے، ایک پاسے ساری کائنات ہووے، تے دوجے پاسے آمینہ دے لال دے زبان پاک تو نکلن والے الفاظ ہون، میں نبی پاک دے الفاظ دے لفظ دے ایک زبر تو ساری کائنات نو قربان کر دیواں۔ نبی پاک
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرماندے نے اذا تکفا ہمک ویغفر لک ذنبک فرماندے نے او بھائی اگر تو اپنی دعا اندر صرف میرے تے درود ہی پڑھے گا تے اللہ تیرے غم بھی دور کر دے گا تے تیرے گناہ بھی معاف کر دے گا۔ آخری گل سنو، درود پاک دی فضیلت اور درود پاک دی اہمیت پڑھو گے نا انشاءاللہ، پڑھو جلسے تو بعد بھی پڑھو گے نا انشاءاللہ، گھر جا کے بھی پڑھو گے نا انشاءاللہ، دکان تے پڑھو گے نا انشاءاللہ، اور ایک کھیتاں دے اندر پڑھو گے، اور درود نو اے جناب مشبور بنا لو، معطر بنا لو، خوشبو بنا لو، اور تو آڈا منہ ہر وقت درود پاک پڑھن دی وجہ تو معطر ہونا چاہیے دا۔ تے پھر انشاءاللہ الرحمن ایسے ہی سرزمین تے اور ایسے ہی جگہ تے انشاءاللہ میں اگلے سال تو آڈے کو پوچھاں گا اگر تسی درود پاک پڑھیا ایدی پابندی کیتی صبح شام پڑھیا تے پھر منو انشاءاللہ دسے آجے کہ عثمانی صاحب اسے درود پڑھے ہیں اور اسی اللہ دے فضل و رحمت دے نال ہر معاملے اندر کامیاب ہوئے ہیں۔ میں ایک چھوٹی جی بات کرنا چاہنا حضرت صاحب دی اجازت نہ، درود پاک اہمیت و فضیلت نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں احادیث محدثین لکھ دے نے کہ نہیں لکھ دے؟ لکھ دے نے۔ تے میں ایک چھوٹی جی گل سناواں، ساڈے شہر گجرانوالہ دے اندر ایک بہت بڑے محدث مفتی اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے، حضرت مولانا حافظ عباس انجم صاحب رحمہ اللہ، انہاں دی بات سنان لگا، فرماندے نے اپنے بیٹے نو کہ پتر میں تقریباً جدو دیاں احادیث لکھنیاں شروع کیتیاں نے 2 لاکھ حدیث میں لکھی ہے، 2 لاکھ حدیث لکھی ہے۔ تے جدو حدیث لکھی دیئے نا تے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتے ہوندہ جناب انا رسول اللہ کتے ہوندہ مر رسول اللہ، یعنی اے احادیث ہوندیاں نے روایت ہوندیاں نے تے جیڑا بندہ ایک حدیث لکھ دا تے نال او دے صلی اللہ علیہ وسلم لکھ دا، نبی پاک دی ذات تے درود بیج دا تے حافظ عباس انجم صاحب فرماندے نے میں اللہ کو لو امید رکھنا کہ میرے کھاتے اندر کوئی نیکی بھی نہ ہوئے تے جیڑا میں درود نبی پاک تے لکھیا حدیثاں لکھیا نے فرماندے نے منو امید ہے اللہ اس درود دی برکت دے نال میری نجات فرما دے گا۔ میرے بھائیو درود پڑھو، اپنیاں بیٹیاں نو کہو درود پڑھو، اپنیاں گھر والیاں نو کہو درود پڑھیا کرو گانے سنن دی بجائے، اپنیاں بیٹیاں نو کہو کہ دن رات نبی پاک تے درود پڑھ کے گھر نو معطر کر دیو تے اللہ دے فضل دے نال پھر ویکھے آجے اللہ ذوالجلال والی کرام اینا گھراں تو پریشانیاں مکا دے گا، اللہ مال وچ برکتاں فرما دے گا۔ تے آخری ایک واری پڑھ لو میرے نال اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اگر تسی بطور وظیفہ درود پڑھنا ہے پھر انج بھی بندہ پڑھ سکتا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد، بس ہے بطور وظیفہ درود پڑھیا جا سکتا ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھن دی برکت کی ہے، علامہ سخاوی جڑے نے نا ہونا کہ جڑا بندہ درود پڑھ دا ہے اللہ انہوں 2 انعام دیندہ ہے۔ ایک انعام اے دیندہ ہے کہ اللہ او دے چہرے نو تر و تازہ رکھ دا ہے، نعرہ تکبیر، مشرق حق علیہ حدیث، حضرت مولانا محمد عبداللہ
روزہ رکھدا ہے. ویکھو ماشاءاللہ کلیروی صاحب, اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے. ویکھو ماشاءاللہ ہے کہ نہیں چہرہ روشن. تے ایک دوجا انعام اللہ اے دیندا ہے کہ بندے دیاں دعاواں قبول ہوندیاں نے. اللہ عمل دی توفیق عطا فرمائے.